جدن وی بارش ہوندی ہے نا، شوہدے ڈھور وی مونج ہو جاندے۔ نہ بہن دی جگہ ہوندی ہے۔ آ سارنگ ودا ہے۔ ہاں جناب، کی حال ہے نو؟ کی حال ہے؟ ٹھیک ہے۔ کم آ تیرے نال۔ خیر دا؟ پٹھیاں دی تھبی لینی آ۔ جاؤ واسطے تیرا اپنا شادی تے۔ اچھا۔ تے میرے پٹھے ہن واڈڑے۔ ہاں۔ میں کہا تھبی پٹھیاں دی دیویں آ، چلو پچھوں بال سٹ چھڈے نا۔ بیلیا پٹھیاں دی کائے نہیں، میرے آہ دھار نکلی پئی ہے۔ ہاں۔ تے بھکھ لگی ہوئی ہے بہوں ڈاڈھی۔ ہاں۔ سمجھ آئی، دھمی دا وی کوئی نہیں کھادا۔ ہن آ ویکھ بھائی، دوپہر اتوں ہوئے کھلوتے۔ او تاں میں ویہندا پیا۔ بندے دوپہراں دا وی کھاندے پئے نو۔ او تے میں ہن جا کے ناشتہ کرنے تے چھوہر ایدوں آون والا۔ ہاں۔ تے او تیں ٹک وکھیسی تے وڈھے پورے جائے، میرے کول وی اگا کوئی نہیں۔ صرف اتنے سارے وڈھنے پئے، او پچھوں بال گھت لیسن، اسی شادی تے جاؤں ہاں۔ او یار، آندے ایویں ہی ہن بھائی، تھبی اک وڈھنی ہے، پتہ تاں لگدا جس ٹائم گدھے دا چنگا لدا وڈھ کے ہو جاندے۔ گدھے آئی کوئی نہ، سکوٹر تے تھبی لا آونی ہے۔ ہاں۔ تے مڑ ہن اور اچھوار نوں ہنے گھلیں۔ چلو میں اتھے ہی مڑ بیٹھا ہاں۔ میں دودھ لے کے جاؤں گا گھر۔ ہاں۔ تے اتھے ہی 2 منٹ باہر رہو تے چھوہر نوں مورا گھلدا، تین مڑ نہ ٹک وکھا جاندا ہے۔ چلو اور ہنے گھلیں یار۔ میں ہنے گھلدا۔ ایہہ پٹھیاں والے ہونٹوں ذلیل کیتا ہویا۔ بھائی بندیاں کول اگے صرفے دے ہوندے، تھبی پٹھیاں دی دینی۔ اج اللہ سائیں دھوپ وی ہے ڈاڈھی کڈھی کھلوتا۔ ذلیل ہویا کھلا بھائی بندہ۔ Let's go. اوئے اج کی بن گئی؟ او میرا سر پھٹدا پیا اے، مینوں بخار ہویا پیا۔ Help me! اوئے تیرے تاں ڈرامے ہی نہیں جاندے، جس ٹائم میں تاں گھر وڑدا، اگوں کوئی نہ کوئی بیماری تینوں وڑی پئی ہوندی اے۔ او ذات ال پوی، ہن کی آزار وڑیا پیا ای؟ اوئے اللہ۔ ہن بھلا توں اٹھیندا ہی نہیں پیا، بندے راتی گراہ ماریا، ہن تیکر بندہ ایویں ودا ہویا۔ او میں تاں ذلیل ہویا پیا، اک باہروں تھک کے آمنا، اگوں آ تیری طبیعت ویکھ کے پتہ نہیں، میں تاں اونج میرا بلڈ لو ہو جاندا۔ تیرا تاں لو ہوندا جتنا تک تیرے اندر پھلکا نہ جاوے۔ تیرا منٹ بعد لو ہو جاندا تے میتھوں نہیں اتنیاں روٹیاں پکدیاں۔ ترے ٹائم توں کھاندی ہے یا کوئی نہ؟ میں تاں مر کے پئی ہوئی ہاں منجی تے، میں تاں دھمی دی کوشش نہیں ہوئے، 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 ہوئے۔ لوہے دی بنی ہوئی ہے توں۔ تسی دونوں، میرے گھر مہمان آئے نے، تہاڈے شور شرابہ ہی نہیں مکن تے آنڈے۔ تے تیرے مہماناں نوں اسی پولے مریندے پئے آں، توں اورے لین کی آئی ہے؟ ساڈے سوانی مرد دا مسئلہ، توں کی لین آئی ہے؟ مینوں بیچاری نوں واقعی تاپ ہے صبح دا، میں آ ویکھیا لیٹی ہوئی سی، کدوں دی صبح دی لیٹی ہوئی۔ او جیڑا میں تاں نا ٹائم بھائی اس تے پھرنا، ہن تے اتھے پھرنا، اے تینوں کیڑی وجہ توں پھرنا تم؟ اسی کدی تہاڈے گھر گئے آں بھیا، تہاڈا کھپ کھپیا ساڈا رولا کدی پیا ہی نہیں ہے، لڑائی ہوئی تے نہیں۔ ساڈا گھر ہے، سوانی میری ہے، اے توں مینوں دس، توں اورا لین کی آئی ہے، دس نا۔ میں تے ویکھن آئی ہاں کہ بیچاری نوں کی آکھدا ودا ہے۔ تے باندری جئی آ، اودے جا کے۔ چپ کر، بلمانس آ۔ اتنا رولا اساں نہیں پایا جتنا تو چا کے پایا ہے۔ میں تے تیرے واسطے آئی ہاں میری بی بی بہنے، میں تے جاندی ایڈی ہمدردن توں۔ شکر الحمدللہ، بندہ ہو کے توں تے ہے کوئی نہیں، چلو اسی گوانڈی بن جائیے۔ اجے آ قلندراں دی باندری، اپنا کم کر۔ Let's go. جاندی تے ہتھ لا جاندی میرے گھر والے نوں۔ گواڈنی تاں ویکھ اس بنائیاں ہوئیاں۔ کوئی گراہ پکا کے دینی ہے یا نہ ہو، یا میں مڑ سر لے جاواں؟ مرضی جاونی تے وگ جا، روٹی کھاونی تے پکا لا آپے۔ آ، دودھ دا گھٹ خراب ہو جانا ای، ہن وی کڈھنے گھت، اتاں اٹھی۔ میتھوں تاں ہلیندا نوں، آپے کر لا۔ آ بلا پوی تے ہور توں کر کی سکدی ہے؟ تے کی ہتھ اللہ دتے ہونی تے بنا لے کسے۔ میں روٹیاں پکاونیاں؟ پکا لے۔ ہن میں تینوں لیا کے اتھے گھر کی کیتا اے تاں مینوں دس۔ تے پہلے سوچ لویں ہاں، بعد وچ پتہ لگدا مرداں نوں بھئی اینوں نہ ہی لایا۔ سدیندا میں تیرے نال یا پیو یا ماں یا بھرا نوں سدیندا۔ تساں گھتے ہویا محلے دے وچ آن تساں ذلیل تے خوار کیتا۔ اگے اک گئی، ہن دوئی آ گئی۔ ہلا توں وی دس لا۔ کیوں ساڈے سکھ اڑائے ہوئے تساں؟ ہیں؟ کیڈا تسی گندا میرے تاں سکھ ہی اڑائے ہوئے نو۔ ساری گل میں اتھے لا آندی کرو۔ مینوں اے دس نی چھورے، توں وی ہن نا ازلاں توں بیمار ہے۔ اے بیمار کوئی، ڈرامے کردی ہے۔ نی ہویا کی ہے؟ سرائیکی ماریا اس۔ اوئے آ لو، ایہہ تاں بھکدی پئی اے تاپ نال۔ توں وی اونج بہوں بھیڑا ایں۔ مینوں تاں لگدا، ایدوں ویکھ۔ اوئے، دھپ تے پئی ہوئی اے، تاں توں تتا پنڈا ہویا کھلا۔ توں منہ ویکھ نا، رتا لال ہویا پیا، انھا ایں توں۔ تینوں تاں او کھا کھا کے رتا لال ہوئی پئی اے۔ کھا کھا کے جیہڑے توں مینوں کھوائی بیٹھا، مینوں ہاں، نہیں، ہور توں کی کھانی اے ایتھے، دس۔ سن میری، ایدے گل سن، منہ تے جھگ جھگ ایہدے نال کر لئی اے۔ ایہہ وی کسے دی جمی ہوئی، اینوں ڈاکٹر کول لے جا۔ میری گل سن نا، جیہڑی آہندی پئی کی کھویندا، آ او گاگر دودھ دی آئی پئی اے۔ سانوں تاں گھٹ نصیب ہی نہیں ہوندا بئی راتی یا دوپہری گھٹ چاہ دا پی لئی۔ جس ٹائم پچھیندا آہندی کاشا کوئی نہیں۔ میں اینوں بوتل آکھی اے، بوتل ہی نہیں سو لے آندی۔ بوتل لے آوے تے مڑ ایندا تاپ لہہ جاندا۔ تینوں پتہ نہیں۔ کی پتہ لہہ جاوے۔ ہاں۔ ہاں، بوتل پیتیاں کی پتہ تاپ لہہ جاوے۔ یا توں شکنجوی دا گھٹ چا بنا کے دیویں آ شودی نوں۔ نہیں، ایہہ توں مینوں دسو، میں دمی دا دام میں کس واسطے لئی آ؟ او جیہڑا اپنے سکھاں واسطے لئی آ، ایہہ الٹا عذاب بنی کھلوتی۔ میرے سر نوں پیڑ اے۔ چپ کر، مینوں تیرے سر دی تاں پیڑ لہنی کوئی نہیں۔ وے کیوں کنجدا گھتی ایں، کیوں ماروں اے؟ ہاں؟ تینوں آیا آ پروں منجی پا تے ایہدے چھاں تے کرو سو۔ ہلا چا اودوں منجی۔ ایں ہیٹھاں ٹنگی ہوئی بھلا چمدی پئی اے۔ نہیں اٹھویندا، توں چا۔ او وے مجھ کوئی نوں چمنی اے، ہیٹھاں لاہو۔ آ میتھوں نہیں اٹھیندا، میں سمنی آں، توں چا۔ ایں جو تاں ہلا جٹ کے اٹھی بہو نا، اٹھی بہو، بالڑی نوں بہوں زیادہ۔ ہو جا۔ نہیں، ایں جو تاں اٹھی میں اتوں ہور مرساں۔ اوئے امی، میرا سر، او میں چل لت بھجی تے لہے مگروں۔ ایتھے آ، نہیں، ایتھے آ۔ اوئے اللہ جی، اس بندے میرے اُتے کار ہی گھتی ہوئی اے۔ صحیح اے۔ ہلا نہ کھا، میں تاں جاندا پیاں۔ تے بہہ ہن توں آرام نال، سکھا میں ناشتہ وی اودوں کدوں آ کے باٹیاں لو کر لئی۔ جدے مرضی جا، مینوں کائی نہیں۔ بیماری میرے پیش پئی ہوئی اے۔ نہ مگروں لہندی پئی اے، نہ کجھ۔ آ دودھ تاں کاڑھی جا۔ کیڈا بھیڑا تیرا سائیں تاں، میرا سائیں تاں ایڈا چنگا اس نا، آمدیاں نال سارے دھندے کر دیندا مینوں۔ انجے جتی ہیٹھ رکھیا کر اس نوں۔ بہوں اے تاں بھیڑا۔ سر نوں پیڑ آئے کوئی نہ جتنا مینوں اگا کیتا۔ نانی۔ بندہ سدھا رکھیا ہی نہیں ہوندا۔ دسی نہ پئی۔ میں کیوں دسنی، میں تاں آپ انجے کرے۔ چل ٹھیک اے، مڑو سیں۔ ہور سناؤ بیلی۔ ہور ٹھیک آ۔ کی اج کل ہو رہیا؟ کوئی نہیں یار، دیا پیسہ ہے کول کوئی نہ، نہ دیہاڑی جڑدی پئی اے۔ او سارنگ او، اورا۔ اوئے آ چمٹی، کی حال ہن تیرے؟ یار، کدھر جاؤں؟ ہور ٹٹالیا، ٹھیک اے۔ بہہ جا سارنگ یار، بہہ میں یار، کوئی نہ پچھو۔ اج میں تاں سنیا کوئی شکار بنڈی گھر گھتی والا، کی رولا؟ اوئے او جیہڑی رن میری او بھائی منڈھوں میرے سکھ اڈائے او۔ بڑا ہے تاں چون۔ او ہے تاں چون، اونوں میں چلھے گھتنا۔ ہلا۔ بھائی اونج کلی رہوے تے ٹھیک ٹھاک رہندی اے۔ ہاں۔ جس ٹائم میں باہروں تھک مک کے آواں تے آ سر نوں پٹا مار لیندی، آہندی میں تاپ اے تے بخار اے۔ مینوں تاں لگدا تیرا پچھاواں پا جاندا سو۔ پتہ نہیں مڑ کی بلا۔ ہلا۔ اے تسی او سکھی سمجھ اے تہاڈیاں۔ یا سکھی کدوں ہو اسی؟ تہاڈیاں سوانیاں تاں صحیح ہن نا۔ کدے صحیح نہیں، اسی وی اپنا آپ پکیندے ہو، کھاندے ہو، دھوندے ہو، ہر شے۔ وی کوئی نہیں چنگیاں۔ اللہ۔ اسی وی آپ دھوندے پکیندے ہاں۔ شاباش۔ ہاں، توں اس ٹائم بڑیاں جنجوں چاڑھیاں نے۔ او تسی میری شادی ہے، میری شادی ہے، بڑا خوش ہاں۔ ڈاڈھ ہویا ہے مڑ اس۔ او ڈاڈھ تاں مڑ ہوونا، شادی جو کرائی آ۔ مڑ شادی دی خوشی کہیں نوں نہیں ہوندی۔ او تاں ہوندی ہوئی، نویں دے نو دیہاڑے ہی ہوندے نے۔ نویں دے نو دیہاڑے ہوندے نے، میتھوں تاں رن مریدی ہوندی کوئی نہیں، جیویں تسی کریندے ودے ہو۔ اوئے کرنی پوندی ہے۔ نہیں، بڑے ہن گھر والے نوں تاں سروں گھن پکا کے دیونا سو یا کوئی نہ۔ او توں تھوڑے دیہاں تائیں پتر ہوندے کپڑے وی دھوونے نہیں۔ چلو، جس ٹائم اس نوبت تے گل آئی نا، میں اینوں ٹنٹا ایندا چھک گھتنا ہویا۔ اے تاں ہن ویکھیسی نا، ٹائم دسے۔ پتہ لگسی۔ ہن کدے جاؤں اے؟ میں یار ایتھے او یاد آ بی میں چایا کوئی نہیں گھروں۔ کیہڑی شے دا بی گڈو اے؟ آ کوئی دانے مانے یار، اوتھے ٹاپرو شاپرو ہاں۔ ہاں۔ چلو کوئی چٹنی مٹنی بنی رہسی۔ ہاں، صحیح ہے۔ چلو گڈ لا، چلو۔ میں یار بی چائی آواں گھروں۔ چنگا یار، مڑ اسی وی چلیے۔ چنگا ہے۔ اے بیلی بڑا اوکھا ہی نے۔ ہلا؟ اے بڑا ذلیل ہونا۔ سوانی ہن ہی نک کیتو اے۔ ہے ہی بیلی ہن نک ہویا ودا تے ہے ہی اس ہن سوانی نوں نہ پچھنا۔ اج وی انہاں دے گھر میں شکار سنے۔ صحیح ہے۔ چلو ٹھیک ہے یار، میں دی چلو ٹھیک ہے یار، میں وی جاؤں۔ میرے گھر انتظار کردے پئے نو۔ آ کرم والی، کدے گئی ہو؟ کی ہویا؟ او دانیاں دا بی چا تے چلو، تاں ٹاپر شاپر لواں۔ ٹکر تاں اگے توں پکا دتا تے میں کھا لیا۔ او میں پکائی نہیں ہے تے کھادی جا روٹی شوٹی تے مڑ وگ جاویں۔ ہلا۔ ہاں۔ اللہ کیتا جن لہہ گئے میں۔ ہاں، جن لہہ گئے۔ چلو شکر ہے۔ ہور لایا ویلیا، بھکھ تاں بڑی لگی ہوئی ہے۔ پہلے میری گل سنے نا۔ ہاں جی، حکم کرو۔ میں تیرا کی زیان کیتا ہے؟ تے میں تیرا کی زیان کیتا ہے؟ ایہہ تاں مینوں دس۔ بڑیا نہ لڑیا کر، میری طبیعت خراب ہوندی ہے، اتوں توں مینوں کوڑا چھڈینا ہے۔ اڑیے کاوڑ چڑھدی ہے، سوہنی طرح کوئی ٹکر دا گرانہہ تاں دتا چا کر۔ ٹکر دا گرانہہ؟ طبیعت خراب ہوندی رہندی ہے، کوئی نویں گل کوئی نہیں، مڑ توں تاں اڈو ہی منجی مل کے پئی رہندی ہوئی۔ کسے ٹائم نہیں وی پکدی تے نہ ناراض ہویا کر۔ میری گل سنو، اٹھی نہا لا تے نہا شہا کے میں اتنے تے روٹی شوٹی بنینی آں تے کھا لے، توں تے صبح داہنے آل وگ جاویں۔ چلو، ایتھے میں نہیں من آندا، اگاں جانا مربے۔ اوتھے نال نہا شہا وی لینا۔ آ کوئی داڑھی شاڑھی وی بنوا لینا۔ چلو ٹھیک ہے، جا۔ آن کے مڑ مکھا۔ آ جانی اج نا۔ ایہہ نی میری گل تے دس، انہاں دے گھر روز دیہاڑی لڑائی کیہڑی گل دی ہوندی ہے؟ بس نی، گھر والے چنگے نہ ہون نا، تاں مڑ زندگیاں خراب ہو جاندیاں۔ ایہہ شودی دی نا زندگی بہوں گل ہوئی پئی ہے۔ میں اگلے دن انہاں نوں سمجھاون گئی تے میں اوہدا ساتھ دتا تے اوہ میرے نال ہی لڑ پئی۔ او تے، ہلو؟ ہاں۔ نہیں، او اکی ہوئی ہوسی شودی، نہیں تاں انج کردی تاں کوئی نہیں۔ میں تاں کتنی واری انہاں دی لڑائی چ گئی ہاں، میں تاں کوئی نہیں لڑدی، میں تاں ہتھوں آہندی ہے بھئی۔ ایہہ ہر روز اپنا سر ہی بنھ کے پئی رہندی ہے۔ بس او کی کراں؟ بخار ہی چڑھیا رہندا 24 گھنٹے۔ اوہنوں تاں نہیں چڑھیا رہندا، پر تینوں نہیں پتہ اوہنوں کی چڑھیا رہندا۔ تے چل آ، اج اسی اک اوہنوں پٹھو پا کے آئیے۔ پتہ نہیں کدے گیا، روٹی شوٹی پکا رکھی آ، اس ٹائم تاں بہوں کاہلا سو۔ آ جاندا ہے ہنے۔ آ جاندا، کوئی تاں ہے کلی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ برتن وی سٹ دے۔ ڈھے گئی بالٹی۔ کی حال ہے تارا؟ میں ٹھیک ہاں، توں سنا؟ ہور تارا سنا، ہن طبیعت کیویں؟ ہلکا ہلکا گرم۔ ہاں، بخار رہندا ہے نا۔ ہلا، تے ہور سنا، ہن گھر والا کجھ صحیح ہے یا ہلے وی انجے ٹپیا ہویا ہوتا؟ لحظہ گھڑی ہوندا ہے، کوئی سکھ دا ساہ ہوندا ہے، جھٹ پچھے اسی تے مڑ ہو جیا۔ پتہ نہیں ہن میں صحیح طرح اوہنوں سدھیا کر کے گھلیا ہے۔ ہلا۔ ہن پتہ نہیں آیا کی کرے۔ مڑ جڑے بھی ڈنگے دا ڈنگا۔ ہاں، ڈنگے دا ڈنگا۔ ہاں، صحیح گل ہے۔ ہلا۔ اچھا، توں سنا، ٹھیک ہے؟ میں تاں اللہ دا شکر ہے، میرا گھر والا تاں بہوں چنگا ہے، اللہ اوہدی زندگی کرے۔ این جی جی کریندا ودا ہوندا ہے۔ بس این گھر وڑسی، بیگم جی تے بیگم جی، اے کھا لو جی تے وہ کھا لو جی۔ بس اوہدا تاں میرا ہی بندہ بہوں چنگا ہے۔ میں اگلے دن کپڑے نوں کہیا، اوہنے کہا میں لے دینا۔ اچھا، ہن مینوں او دس کہ ہن میں کی کراں بھلا؟ توں کی کریں؟ سوانیاں کول ہک تاں ہک مکر ہے، 70 مکر ہوندے نے عورت دے کول۔ تیرے کول میرے منہ توں لگا سنن ہک مکر وی نہیں جیہڑا توں کر سکے۔ اے اپنے نال دی اے، اپنی جوٹی دار اے، ایہدی ٹینشن نہ لیا کر توں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، میری گل، ہک تاں مکر میرے کول ہے کہ یا او ساون ہوندا ہے تے میں پٹی بنھ لینی ہوندی ہے۔ تے اگر نہ وی آئے، میں مڑ ای پٹی بنھی رکھنی۔ مینوں پہلے ہی پتہ موئی آ کہ توں مکر کرینی ہے، جان کے دھپ تے منجی گھت کے پونی ہے کہ میرا منہ رتا لال ہو جاسی تے جسم میرا گرم ہو جاسی تے سائیں میرا آکھسی اینوں تاپ ہے، تے تاپ تے اینوں کوئی نہ ہوندا، مینوں وی پتہ ہی ہے پہلے۔ ہلا، تینوں وی ول میں سکھایا ہویا، توں کی ویندی پئی ہے منہ اڈ کے انج؟ ہلا، ہک ہور تینوں گل دساں، جے توں سدھی لین تے گھر والے نوں لے آونا ہے تاں۔ دس۔ پر کرنا پونا او کم جیہڑا میں تینوں آکھنا ہے۔ مینوں کھوہ دراکی مارنا پیا نا، میں اوہی مار لیساں۔ توں اے دراک کھوہ چ نہیں مارنی۔ ہور؟ توں او کم کرنا ہے جیہڑا انج چٹکیاں چ شودا نا انج۔ انج کر۔ ہاں، کن کر۔ صحیح ہے۔ مینوں وی دسو۔ او تینوں دس لاں گے، او بھنڈ جئی آ، سارے محلے دے وچ پہلے سٹی دسی کھلوتی ہوسی۔ چل آ، چلیے۔ چل آ۔ ہلا، کلی وگ جا، میں تاں نہیں آ۔ نہیں یار، مینوں نہ، توں میرے نال آ جا۔ مینوں نہیں پتہ، نہ میں مچھی کدی لین گئی ہاں تے نہ مینوں پتہ ہے۔ اچھا چل ٹھیک ہے۔ مچھی؟ او تینوں نہیں پتہ۔ پکانی ہے نا مچھی رات۔ ہاں، ہاں، ہور کی؟ پارٹی شارٹی کرساں تے ایہہ وہ۔ چل آ، چلیے۔ پر توں وی نال آنا ساڈے۔ نہیں، میں گھر جاونا ہے تے میرا بندہ نا میرا انتظار کردا ہونا، میرے واسطے کپڑے لے کے آیا ہے۔ جا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جا۔ کی مصیبت ہی نال لئی ودی۔ چنگا ہو گیا، بہوں بھیڑی ہے کوئی چسکے چاونی، چسکے چا لیندی تے تندور تے اک روٹی دا آٹا لے جاندی ہے بہانے نال گلولی جی بنا کے، تے اوتھے جا کے سارے ملک دی گلاں دسدی ہے۔ توبہ، توبہ، اسی تاں ایہو جیاں کوئی نہیں، شکر ہے اللہ نے تاں سانوں ہدایت دتی ہوئی ہے۔ چل آ مڑ۔ بھائی، مچھی دا کی ریٹ ہے؟ بھلی، 700 روپے دا کلو۔ 700 دا کلو ہے بھائی، ایہہ تاں ہر جگہ ریٹ کوئی مناسب کر کے لاؤ۔ باجی، اصل مچھی مہنگی ہے نا، اس وجہ توں 700 روپے کلو دے رہے ہیں۔ بھائی، کوئی 500، کوئی 600، ایہہ کی ریٹ ہے؟ او باجی، ہر کسے دا اپنا شعور ہے۔ ساڈے کول او مچھی نہیں، ساڈے کول تازی مچھی ہوندی ہے۔ مئی مچھی اسی نہیں ہلا بس کر، رولا نہ پا۔ تے ہک دانا لا لا، چلو ضرورت پوری ہو جاسی ساڈی۔ او تاں ٹھیک گل ہے۔ ہلا میرا بھرا، ہک کم کر، جیہڑا انہاں دے وچ ساریاں توں نکا دانا ہے نا، او ہاں، سارا ثابت لینا تے بنوانا جی؟ ثابت نہیں، ثابت ہے۔ ثابت ہے۔ چلو ثابت ہی لے لو، ساڈے کول اگے وی گاہک لے جاندے نیں اس طرح آ کے۔ 1 کلو پورا ہی نہیں، 1 کلو چ 10 گرام گھٹ۔ ایہہ ساریاں توں نکا دانا کلو دا بن گیا؟ جی ہاں، ایہہ مچھی اصل وڈی ہے نا، ساڈے کول چھوٹی مچھی نہیں ہے، ساڈے کول وڈی مچھی۔ پانی پیوا کے تاں نہیں بھائی جی رکھ دے؟ جی، مچھی پانی دی ہے جی، مچھی پانی چ نکلی ہوئی ہے میری بہن۔ ہلا بھلا، ٹھیک ہے، شاپر وچ پا دیو۔ ضرورت پوری ہو جاسی، لے لئی۔ جلدی دے بھائی، جلدی۔ بقایا پیسے تے لے لویں، او وی چھڈ جاویں۔ پیسے تے لے لو بھلا اوہنے۔ او کھا لیو۔ ٹھیک ہو گیا، مہربانی سائیں۔ ہن کم ایہہ ہوسی نا، منٹاں دے وچ کم ہوسی۔ چل آ۔ صحیح ہے۔ آ جا، آ جا۔ اچھا، میری گل سن۔ ہاں۔ مچھی تے لے لئی، ایندا ہن کرنا کی اے، مینوں دس تاں سہی۔ او اللہ دی بندی اے، 700 روپیہ اسی ایویں نہیں بھریا، کسے مقصد واسطے بھریا۔ توں اگاں ٹر، تینوں ساری گل دسدی آں۔ پتہ نہیں ہن کی کر۔ چل۔ آ جا، آ جا اگاں۔ پتہ نہیں کی کروں میں۔ کوئی تریکھی وی ہوئی گئی کر۔ بہوں بھیڑی۔ ٹر، ٹر۔ توں تاں مینوں اج تھکا چھڈیا۔ تھکا تاں چھوڑیا ہے، پر تیری زندگی وی تاں سنور جانی۔ تے سمیل ہی بہوں آندی ہے، پر رکھ چھڈ، تے جو ہی کرنا ہی نا، مینوں سمجھا تے یا آپے کر۔ پتہ کی ہے، تینوں ہک گل سمجھا چھوڑاں، کجھ پاون واسطے نا کجھ کھوونا وی پوندا ہے۔ یا سمیل برداشت کر لا، یا سائیں دے لڑائی جھگڑے برداشت کر لا۔ ہاں۔ او ہو جاون جو، تے دس ہن مینوں کرنا کی، دس۔ تینوں میں بڑا دسدی ہاں، توں ہن کرنا ہک کم۔ تینوں پتہ ہے کہ تیرا سائیں جو واہیاں شاہیاں جاندا ہے، کئی شاید تساں کوئی گڈی شڈی ہوئی ہووے یا کوئی کدائیں، کدے جاندا ہے، کدے نہیں جاندا، کی کم کردا اوتھے کھیتاں چ جا کے؟ کھیتاں سبزی گڈی ہوئی ہے ساڈی۔ سبزی گڈی ہوئی ہے؟ لا مسئلہ ہی حل ہو گیا۔ توں ہن اوہنوں کائی بی دینا۔ کائی وی کسے قسم دا دے چھوڑیں، دانے شانے، کائی بندہ سہ مکر بنا لیندا۔ اوہنوں آکھیں وی آ جا کے نا اوتھے گڈ چھوڑ آ کے، گرمیاں دانے تاں اس کال گڈن جاونے نو۔ جاونے؟ ہاں۔ تاں گل مک گئی مڑ تاں۔ توں مڑ اوہنوں دانے وی چا کے دیونے۔ تے اوہنوں آکھنا ہے جا کے اوتھے گڈیں، بھئی چلو ایہہ نا، بھئی کسے ویلے بندہ چٹنی مٹنی بنا بہندا ہے تے بندہ سرخ بہندا ہے اور روٹی دے نال۔ تے او جس لے نا اس نوں نہ کوئی شک، نہ کوئی شبہ، نہ کوئی ذہن دے وچ اوہدے گل، تے اس توں پہلے جاونا اس۔ ایہہ جیہڑی مچھی ہے نا، اوتھے دب آونی۔ جتھے اس سبزی گڈنی۔ جتھے اس او دانے گڈنے، توں ویکھ لینا، اس جگہ تے اس دانے گڈنے، جتھے سبزی گڈی ہوئی ہے، سمجھ تے تینوں لگ جاسی، ایہہ جگہ ہے، اوتھے اینوں دب کے آ جانا۔ جس طرح دب کے آ جاسی نا، مڑ اگلا کم مڑ توں آپ ویکھ لینا، مڑ میں تینوں مڑ دسیساں۔ اگلا وی ہنے دس۔ چلو، ہلا اپنے ذہن نال کجھ وی نہ کریں۔ دس۔ جدوں دب کے آ جاسی نا، مڑ توں کی کم کرنا ہے؟ اس اتھوں پٹنا ہے جا کے بی واسطے، تے اگوں نکلدی ہے مچھی۔ مچھی اس تینوں لیا کے دیونی ہے، اے لے پکا۔ دیونی ہے کہ کائے نہیں کہ اوتھے سٹ آونی سو؟ ہاں، تے دیونی سو۔ توں او سوہنے طریقے نال بھن کے، پکا کے تے کھا جاونی سو۔ میں کھا جاواں؟ کھا جاونی۔ مڑ پچھے میں تینوں مڑ ساری گل دسیساں۔ ہلا میری گل سن۔ ہاں۔ نہ دس۔ ہاں۔ جدوں میں دب کے آ جاساں نا، ہاں، اودوں میں تینوں سد لیساں تے میں تیرے پچھ لیساں۔ چل بس بھئی ٹھیک اگاں ہے۔ کی کرنا ہے؟ بس ٹھیک ہے، اس ویلے تینوں ساری سمجھ آ جاسی بھئی ایہہ کس مقصد واسطے میں تیرے کول کرائیندی پئی آں سارا کجھ۔ پیا کھا لواں مچھی۔ پر ایڈی عقل والی ہوندی ہوویں نا توں، تے ہن تائیں توں بجھی بیٹھی ہوویں کہ میں تیرے کولوں کی کراواں، پر تیری بدھی دے وچ تاں کائی شے وی نہیں۔ پتہ نہیں توں کیہڑے رولے چ گھتو ہے مینوں، بھاویں کجھ الٹا سدھا ہو جاوے۔ چلو، ویکھیا جاسی۔ او اللہ جی۔ پتہ نہیں او کدے گیا ہے ہن۔ ہاں، کی ہو رہیا؟ بھانڈے شانڈے دھوتے نیں، پانی بھر رکھیا اے۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ میرا دل اے، کھل وی اے مکی پئی۔ تے میں اوہ بھج کے لئی آواں۔ ہیں؟ تے میرا اج دل بنیا بیٹھا کہ مربے جاواں۔ آہ تاں بڑی خوشی رنگی گل اے، جا کے کوئی ڈھوراں شوراں نوں چکر چکر ماریا کر۔ ہاں، میں آکھیا چلو پتہ کر لینی آں جا کے، بہوں دیر ہو گئے گیاں نوں۔ تے مڑ کلی کیویں جاسیں توں؟ تے او نی میری دوست ہن، سہیلیاں جیہڑی میری بنی ہوئی۔ کیہڑیاں دوست؟ اقصیٰ تے او دوئی فاطمہ۔ ہاں، ہاں۔ انہاں دے نال جاساں۔ ہاں، تے دوویں ترے جنیاں رلیاں جیویں، ہک تاں ڈھوراں نوں پانی شانی وی پیوا چھڈیں۔ پانی پیوا چھڈیں تے اونج میں چھاں تے آن کے بنھ لیساں مڑ، ہیں۔ چلو ٹھیک اے، میں تے او سبزی ویکھن جاونا اے۔ بھلا توں کتھے گڈنے نیں او دوئے؟ او کی ناں؟ ڈھور نیں جتھے بجھدے، پہلی نئیں نکر او۔ اچھا، پہلی نکر۔ جتھے آکھیا اے۔ اچھا، ٹھیک۔ او سان پولا اتھے دانے شانے گڈ لیساں۔ ٹھیک اے، میں مڑ وگ جاساں۔ ہاں، تے ٹائم نال وگ جاویں انہاں نال لا کے، تے اکلی نہ جاویں پئی۔ ٹھیک۔ تے میں کھل شل لے کے آ جانا۔ اچھا، جا۔ جا، میں تیرا کر لینی آں، توں صبر کر اک واری، جیہڑا وڈا توں بنیا ہویا نا۔ ہائے ہائے، ہوا وی چلی ہوئی اے بہوں۔ دھوتا کر لواں نا۔ ہائے اللہ سوہنیا، اج تاں بہوں ہوا کرائی ہوئی اس۔ اے کی ہو رہیا اے؟ ہائے ہائے، کیویں تراہ کر چھوڑے اس۔ بندہ کھڑک شڑک کر کے آندا اے۔ ہلا، اے میں اپنے گھر وچ بوہے کھڑکا کے آواں؟ بوہا کھڑکا کے تے نہیں، میں تاں تراہ ہی میرا چنگا بھلا نکل گیا اس۔ ہلا۔ اور بھرو واسطے میں تاں۔ ہلا، ہن اے کی کروں؟ دودھ کاڑھوں اور تے روٹی لایا، روٹی لایا، اٹھی۔ روٹی دا بھکھ لگی میں۔ روٹی لایا، روٹی لایا اور اٹھو، اٹھی۔ ہالے ہن گننا تے تھپنا ایسوں۔ ہالے تائیں دودھ کاڑھوں۔ اگے کدے رہی ایں سارا دن؟ اگے مینوں اقصیٰ تے طاہرہ سدے ہوئے۔ ہاں، ایہو آ، باہرلے والی بنی رہی کار۔ اوہدے بندے چار سوٹ لے دتے نیں اقصیٰ نوں، تے جیہڑی طاہرہ اوہدے نویں میں تینوں ہک وی نہیں لے دینا جیہڑے تیرے کم اے۔ تیرے تے مینوں امید ہی او کجھ۔ ہاں۔ ہاں۔ اگے کیہڑا مینوں تے ایتھے امید اے، توں مینوں کجھ لے دینی۔ سکھی تاں او وسدیاں پئیاں۔ ویکھ ویکھ کے ہاں سڑدا رہندا میرا انہاں نوں۔ چنگا، تیرا میں ہاں ہی ساڑنا اے۔ ڈبہ بن فریج آن دتی ایسو اس۔ میں تینوں نلکے دا بڑکیا پانی پیواونا اے، جیہڑے تیرے کم اے۔ سارا دن نا، آ سارا دن دویاں پرایاں بوہیاں تے بنی رہی کر او۔ ہور تینوں اپنے گھر دا تاں پتہ ہی کوئی نہیں۔ کی تیرے آ کے پیکے ایتھے کر جاندے نیں؟ پیکے کر، تینوں کس توں لیا ہویا اے؟ تینوں کس توں لیا کہ تیری نوکر آں میں؟ نوکر بنا کے رکھیا توں مینوں ایتھے؟ ہلا، ہن تینوں میں روٹی پکاون لگا، نوکر بن گئی۔ پکی پے جاندا آمدے نال توں میرے۔ میں تینوں پیا آہناں، میں ہنے آمدا پیوں۔ تے آ مینوں روٹی ہنے پکا دیونی اے۔ میں آ نکلدا پیوں۔ بڑی تیری میں پکا رکھساں پھلکے۔ کی کراں؟ ملک دے گھر تاں میں بنا چھوڑے۔ ایڈی میں عقل دے نہ ہم۔ فلانے نوں وی مشورے دتے تے فلانے نوں وی مشورے دتے۔ نی سکھی ہو جاسیں، اے کر لا تے اے کر لا۔ تے اپنا سائیں مردود، میرے وس چ کوئی نہیں۔ جس لے آمدا متھے چ آ کے وجدا اے میرے۔ ہن کی کراں؟ کجھ تاں کردی آں، اینوں وی سدھا کردی آں میں۔ ہاں۔ تندوری وی تاؤں آں، ہے دھپ ہی بہوں ڈاڈھی۔ چلو تیندی آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ فاطمہ، توں کتے جاؤں سر دوپہرے؟ ہاں، جاؤں کوئی نہ، میں آئی ہاں تیرے کول۔ خیر ہووے شالا۔ شکر اے اج توں مینوں گھرے ٹکر گئی ایں۔ تے میں تیرے کول نا بہت ضروری کم آئی ہاں اج۔ خیر دا ہووے، کیہڑا ضروری کم اے؟ باہر نہ رویے۔ نہیں، کھلو کے کرنی گل، اج میں بہت پریشان ہاں۔ توں کیوں پریشان ایں؟ لا کھول گل۔ کھول کے گل دسدی ہاں۔ جیہڑا میرا سائیں اے نا مویا، چنگا بھلا میرا موڈ ہووے تے خراب کر چھڑیندا اس موئے نے آ کے نا۔ جس لے گھر وڑدا اے، ملک دے سائیں کوئی سوٹ لے آندا اے، کوئی جتی، کوئی میک اپ تے کوئی کھان پیون دی شیاں، تے ایہہ گھر چ وڑدا اے۔ ٹکر دے مینوں ٹکر، اصلاں دا بھکھا مویا تے بہوں لڑدا اے۔ سو ویکھ میری شکل کیہو جہی ہو گئی اے، تے میں کی کراں؟ ایہہ دس او، توں تاں مینوں ول پڑھائی آ تے تیرے ول پڑھائے نال میں اپنا سائیں سدھار لیا اے۔ میرا تاں گھر والا ہن اڈے دی ودھری طرح وگدا اے، تے توں وی جیہڑا اوراں پراں کردی ایں، توں خود وی تاں سدھار سکدی ایں۔ سدھار تاں سکدی ایں، او اکھان آہندے نہیں ملک کے گھر دے وچ جیہڑے پیر ہوندے نا، ہمیشہ ہولے ہوندے۔ او ذری نہیں ہولے ہوندے جے اپنے جسم وچ طاقت پاون تاں۔ ہاں، ایہہ تاں گل ہے۔ توں نا، توں تاں بہوں وڈی ایکٹر ایں، تے توں تاں بہوں وڈا کم کر وکھائی ایں۔ توں تاں مینوں میرے گھر والے توں بدلوا لیا تے توں نہ کر سکدی، ایہہ کیویں ہو سکدا؟ کی کرنا چاہیدا مینوں بھلا؟ ہاں۔ ایتھوں بہہ کے تے سوچ وگا گل نوں۔ میرے دماغ وچ تاں توں گل گھتی اے، سو بھلا ہووے تیرا۔ ہن ذہن چ آ گئی، موئے نوں ویکھ میں کیویں گوڈے دے ہیٹھ لیندی ہاں۔ آ گئی، ہن دس۔ دسدی آں تینوں۔ جیہڑا حربہ اقصیٰ نوں تے طاہرہ نوں تے تینوں دسیا ہی نا، اوہ اس تے ازمائینی آں، ویکھ گوڈیاں دے ہیٹھ ہوندا مویا۔ آئی تے مڑ توں ایڈا پریشان ہوئی وتی ہے۔ چل صحیح ہے، تے جاندی آں۔ کدی کدی نا آہندے نا، بندہ کدھ توں وی مشورہ لے لیندا ہے۔ میں تاں مڑ وی تیرے کولوں لے لیا۔ میں تاں کدھ نہیں، میں تاں بڑی آپ۔ ہاں، ہاں، نہیں، اوہ گل نہیں کردی پئی۔ بنائی جاندی، ویکھ اک مشورہ دتا، اک طرح دماغ چلایا تے الٹا توں گلاں سنیندی پئی ہیں۔ اوئے اوئے، سیریس ہو گئی کر، مذاق کریندی پئی آں۔ ہلا ٹھیک ہے، ہن اس گل تے پکی؟ پکی تے ٹھکی۔ 2 دن توں اپنا کر کم وکھاونا۔ چل صحیح ہے۔ ویکھی، ہو جاوی تے اج جو فاطمہ بازار گئی۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ایہہ دوئیاں نوں مشورہ دیندی ہے تے آپ کیوں نہیں کر سکدی ہے؟ ہن ایہہ ساتھوں وڈی ایکٹر ڈاڈھی بنسی۔ اوئے بھرجائی کدے گئی ہوئی آ؟ بھرجائی بازار گئی ہوئی آ، والا ویندا تاں پیا، ایہہ نا بازار دا ہی ہے۔ ایہدے تے بازار میں تے کوئی دسدا، میں تاں وٹ دسدی پئی آ، مکئی ہے تے کنک ہے۔ میرا بھرا، ایہہ وٹ جیہڑی ہے نا، ہاں۔ ایہدے پچھے ہٹی ہے نا، ہاں، ایہہ بھوانے والی جاندی ہے، تیری اطلاع واسطے۔ جی ہاں، جی ہاں۔ ہاں، سوہاں توں بڑیاں لینا ملکھاں دی ہوئی۔ نہیں، اج کی پکاؤ؟ مچھی تے نہیں پکاؤ؟ تینوں کس کنجر دس لیا سی مچھی بناواں؟ میں نا سمیل جی آئی ہے مچھی دی۔ ہاں، ہاں، بھلا بس کدی کدی دل کر جاندا ہے۔ تے میں کہیا تھوڑی جی مچھی بنا لواں۔ اج تے پاک بوٹیاں آج روٹی تے میں تہاڈے ولوں آ کے کھانی چاہیدی۔ بھلا میں دو ترے بوٹیاں اگے آندیاں مسے تے ہلا تیرے ول وی گھل دیساں ذریعے۔ چلو مڑ ویکھی سہی مینوں۔ او ویکھساں، ہن میں تینوں تھوڑی جی بھاجی رکھ، تھوڑی جی بھاجی رکھ چھوڑ، اک دو ہی بوٹیاں رکھ چھوڑ۔ اک بوٹی گھلاں یا دو، میری مرضی، بھاجی میری ہے، مچھی میری ہے۔ توں وچلے ساں ایویں ٹنگ اڑا لئی، ہن جا اپنے راہ تے جدوں جاندا پیا جدے۔ جاسوسی کرن توں نہیں ملک جاندا۔ توبہ شالا، ذری اک مچھی کی لیندی ہے، سو تے کہ مینوں مشک آیا۔ وچوں جیا نہ ہوئے تاں۔ نالے میں جس مقصد واسطے آندی ہے، گھر والے نوں سدھا کرن واسطے، ایہہ نہ ہووے متاں اینوں کھوائی کھلی ہوواں تے ایہو سدھا ہو جاوے۔ دے پھٹے منہ۔ نانی! اس توں پہلے چوہدری صاحب گھر آوے، اپنا کم کر آ پھاپو، جا کے نا اوتھے دب کے آ، اگلا کم مڑ بعد وچ کرساں۔ Let's go. ہاں، تاں ہی سبزی ہے، مونگریاں دا بی we جیہڑا ڈکایا ہویا، ایتھے ہی کرنی ہے، کیونکہ ایتھے صحیح نا، اکثر نا ایتھاں ہی آندا ہے۔ چل بھئی، پاپا ہن ٹر گھر تے ہن اگلا کم شروع کر دے۔ توں کی سمجھنا ہے مینوں؟ توں مینوں اگے لائی رکھسیں ساری زندگی؟ تینوں میں پیراں دے ہیٹھ لے آساں۔ رج کے کھا لئی اے؟ ہاں، کھا لئی اے، چا لا بھانڈے بھونڈے۔ ہلا تے سالن صحیح لگا؟ صحیح آ، بہترین آ۔ ہلا بھلا کدے جاؤں آ مڑ؟ کیوں اے، توں کیوں پچھدی پئی؟ توں کیوں پچھدی پئی؟ ہن تے توں پچھ لیا تاں کی گناہ ہو گیا؟ گناہ ہو گیا، ہر گل تے سوال کیتی رکھدی۔ پتہ نہیں ملک دے مرد ویکھن، انج بسم اللہ سوانیاں نوں ویکھ کے کردن تے کھا پی کے تے سہ سہ تعریفاں کردن کہ توں بھاجی ایڈی سوادی بنائی آ یا روٹی ایڈی سوہنی بنی ہوئی آ۔ اک توں ہے کھا پی کے پیٹ پوجا کر کے تے اگوں جھگ جھگ لا بہنا میرے نال۔ توں تاں کوئی نوں لیندی جھگ جھگ۔ توں تاں کوئی نوں لیندی۔ ہن اک گل سن لا۔ ہلا۔ ہن ویہلا تے نکما ایندے بھمدا نہ وتی مڑ۔ ہاں۔ اوہدے وگ جا تے۔ کدے وگ جاواں؟ جدے سبزیاں گڈیاں ہوئیاں اسوں۔ ہاں۔ تے او بی جیہڑا کھلاریا ہویا ہے۔ ہاں۔ او وی گھر لے آویں تے لاپر کے اس نوں، تے باقی جیہڑا ہے نا۔ جیہڑا ہے نا، سردیاں دیاں نا ہن سہ سبزیاں کھا لیاں، ہن بس ہو گئی ہے۔ تے کوئی گرمی دا بی وگا اوتھے تاکہ سبزیاں کوئی نویاں آون، بس۔ ہلا۔ ہاں۔ ہلا، میں جاؤں، میں جانا شہر وی۔ ہاں، بوانے جاونا ہے سو؟ ہاں۔ ہلا۔ تے آؤ، میں کہی چا دے، میں جاؤں ہاں۔ او میں ٹھاؤ ٹھاؤ ٹاپری جاواں۔ ہاں۔ تاں میں جاساں گا شہر۔ ہلا، ٹھیک ہے۔ اودوں میں بی لے آونا تے تاں ہی وگاونا، بی شہروں ہی لے آونا۔ بی تاں میں لے آئی ہاں اتھوں۔ بوانے میرا چکر لگا آئی۔ ہاں۔ تے میں بوانے سبزی لین گئی ہاں نا۔ ہلا۔ تے میں ادھر لے آندا، بی تاں آندا پیا میں۔ میں اتھوں پچھیا ہی آ۔ ہن کی ہو گیا؟ آمنہ وی گئی آ بازار تے اوہدے نال رل کے گئی آں میں۔ ہاں۔ اپنی مرضی کیتی دی، جا کے کہی چا لیا، میں جاؤں ہاں۔ ہن تے توں تے کہی نہیں چویندی۔ نہیں چویندی، جا چا کے لیا، اٹھی۔ کھا کھا کے دنا ہویا جانا ہے توں۔ اٹھی، اٹھی، کہی چا کے لیا، جا اٹھی۔ ائی ہیٹھاں لاؤ، کہی چا لیا، ویندی پئی ہے میرے منہ والوں۔ کی میرے پیکیاں پرنایا ہا اس دے۔ اٹھی اتاں جا، کہی چا لیا۔ ذلیل کی آئی؟ اگے دماغ خراب ہویا بیٹھا، جا گا۔ کی آئی؟ جا گا، کہی چا لیا۔ ایلا، تھکے تے ٹٹیا ہویا۔ ایلا کی ہوندا بھلا؟ ہلا جی، اے لو جی، ہن ٹھیک ہے؟ تمیز نال میرے نال گل کیتی کر، آئیں جا، پر ہٹ، میں ایہو مرتا ہوں گیا کہی۔ مار لا اپنے سر دے وچ۔ ہاں۔ میں ایہو تیرا میں مار کے نا گانگ لاہ چھڑنا۔ پراں جا۔ آ جا پراں، موئے والا فستا کڈھدا ٹپ پھر کے تے چونکا چھڑاواں، مڑ شہر جاونا ہے۔ ہے تاں سچی، آ بی we پکیا کھلوتا ہے تے آ کیاری وی خالی پئی ہے۔ ایں کردا، اینوں چا ٹاپردا، ٹاپر کے تے دھمی موڑا اونوں پٹ کے تے اوتھے ہی کاشا لا لیساں۔ اینوں آئی ٹاپر چھڈدا تے مڑ بی لیان کے گڈدا مو۔ 何？ اوئے، مچھی کدوں آ گئی اوئے؟ مچھی۔ چلو، اج تاں مڈوں سوہنا ہو گیا۔ اینوں لے جانا گھر، جا کے اونوں آہنا اینوں پکا، پکا کے تے راتی مرساں نش، تے بھوئیں موڑ آ کے ٹاپر لینا۔ پہلے ایہہ مچھی گھر بڑائی ہے۔ او فاطمہ، او فاطمہ، کدھر گئی ہے؟ ایدے ودی آں، چنگی بھلی تے بوکھر دیندی ودی آں۔ مچھی، مچھی۔ میں تلا میں دینی آ لا مچھی ہے۔ کیڈی بو پئی ہوندی۔ اوئے، اینوں دھو کے تے پکا۔ تے نالے میرے دو ترے بیلی وی ہن۔ انہاں نوں چلو تھوڑی والے انہاں ہی مہینے تلے ہویا۔ میں مچھی کھوا۔ ہاں۔ کوئی تھوڑی جی نان چلسا، باقی آپ کھا پی کے نش مرساں۔ توں اے پکا تے میں ٹھاؤ ٹھاؤ ہنے آندا پیا۔ چل ٹھیک ہے، پکا۔ جلدی جلدی پکا، میں آندا پیا۔ اے تاں ٹھو ٹھو جال وچ میرے پھس گیا۔ پکا کے تینوں کھوا لینی آ بڑے سوہنے طریقے نال، مسالے لا لو کے۔ لے بھئی، ایہدا تاں ہو گیا صفایا۔ ایہہ مچھی تاں گئی میرے ڈھڈ چ۔ تے ہن عامر صاحب جیہڑا ہے نا، عامر صاحب، ہن اپنے لے آسی بیلیاں نوں۔ مچھی کھا لو آ کے میرے گھر۔ وڈا بن کے گیا اس جگہ، ساڈے گھر مچھی پکی ہوئی ہے۔ اس نوں ایہہ نہیں پتا مچھی دا تاں صفایا میں کر چھوڑیا، تے ہن تیرا صفایا جیہڑا ہے نا، اوہ تیرے بیلیاں دے ہتھوں کروائیسی۔ فاطمہ جیہدا ناں ہے، اس توں وڈا فنکار کوئی نہیں۔ توں ایہہ کی مینوں جاتا ہے، ذلیل کریندا ہے نا ہر ویلے مینوں۔ جس لے ویکھو مینوں روایا ای، مینوں روایا ای۔ ہن توں رسیں تے اوہ لتر توں جھلسیں، اوہ وی اپنے بیلیاں دے کولوں۔ پتہ نہیں آونا سی، کھلے آئے اتھے۔ مرضی ہے، گھر میرا، تسی اگے تو آوو۔ ہلا بھائی، مچھی تہاڈے کن بنوائی، تہانوں مچھی کھواونی ہے۔ بنی ہوئی ہے۔ ہور بڑی۔ چلو ٹور بھائی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ٹور، ٹور۔ بہو، بہو۔ ایتھے بہو۔ بیٹھے ہاں، بیٹھے۔ اتاں اٹھی کھلو، کوئی نہیں وکھیندا میں پراہنے آئے کھلوتے۔ بڑا توں عمراں کر کے آ گیا تے اتاں اٹھی کھلو۔ اتاں اٹھی جا، روٹی تے سالن پا لے جاندے کن جا۔ روٹی تے سالن پا لیا۔ کیہڑا سالن ہو؟ آ اٹھو، بھل گئی جیہڑی مچھی تینوں دے گیا۔ خیر تاں ہے تینوں، کیہڑی مچھی دے گیا؟ دماغ تینوں ہلیا ہویا۔ جیہڑا اتھے بوکھر دیندی پئی آں تے میں لایا، میں تینوں آکھیا بھئی مچھی بنا، میرے بیلی وی آون والے نیں، انہاں نوں کھواونی۔ اگے تاں تھوڑا بے وقوف آں۔ تے ہن لگدا سارے دا سارا ہو گیا۔ مینوں ایہہ دس، کوئی خواب تاں نہ ڈٹھا؟ مچھی میرے گھر آئی کوئی نہیں، تے ساریاں نوں، بھراواں نوں، بیلیاں نوں لے کے۔ مچھی لے وی آندی اے کہ او یار، لے پہل لے آندے ای اوتھوں۔ یار، لے آندی، میں پاگل تھا نہ۔ چنگا بھلا سی، شہر جاندا پیا سی۔ جا پا لے جیہڑی میں۔ وے تینوں میرے بہن تے کی اعتراض اے؟ سو کی تکلیف اے تینوں؟ بہہ کے گل نہ ہوندی؟ کرانی آئی میری آ بے عزتی۔ سانوں تے توں بے وقوف سمجھدا یار، اوتھوں توں لے کے اور آ گیا۔ وے تھوڑا جیہا نہیں میرے بھراواں، تہانوں اس ڈھیر سارا بے وقوف بنا لیا، کیونکہ گھر تاں مچھی آندی کوئی نہیں۔ تہانوں ویکھ کیویں لے آیا بے عزت کرن واسطے۔ تے سانوں ایویں لے آندے موڈی۔ تے مچھی کنے گھتی جیہڑی؟ تے مڑ دیو انہاں نوں مچھی۔ اٹھی بہو۔ تو آیا تے میں لے آؤں۔ لو جی، جدوں گھر مچھی کائی نہیں آئی تے میں کدوں آن دیواں؟ تو گئی کدے؟ لے بھائی، اس توں بھائی پچھو جیہڑا مچھی مچھی کریندا پیا۔ ایہہ دا کوئی نوں کھاتے صرف لیندے سن بے عزتی کراواں۔ ایہہ تاں پاگل ہو گیا ہے۔ ایہہ کوئی نہیں ملدا شلدا۔ یار، آندی ہے مچھی، تسی وی آندی۔ یار، تیرے کول آکھیا سن، توں ساڈے کیوں لے آندا؟ ہن میں اونوں آہدا تاں پیا وی میں دے گیا مچھی یار۔ کی خیر تاں ہے تینوں؟ جا اگاں ڈرامہ نہ کر، مچھی جیہڑی میں لیندی او بنائی ہے، توں جا پا کے لے آ۔ اوہ تیرا دل نہیں کردا پیا انہاں نوں دیوݨ۔ بھلا بھلا توں کیہڑی دکان توں خرید کے مچھی آندی سی؟ بڑی میں گیا نہیں یار، اپنی بھوئیں ٹاپنے سبزی والی۔ ہاں۔ اوتھوں نکلی ہے مچھی۔ لا بھراوا۔ او تے کدی بھوئیں چ وی مچھی نکلی ہے چگالا؟ ساڈے گھر چ آئے۔ او یار، بے وقوف سمجھدا۔ ایہہ تاں ہیں؟ ہیں؟ بھوئیں چ وی مچھی نکلی ہے۔ ہیں؟ ہیں؟ بس کرو پرا، بیڑی بوڑ ہوئے دی۔ چنگا بھائی ساڈ لا آندا۔ چلو یار، چلو، ایہہ کوئی نہیں بندہ شندہ یار، دفع مارو۔ ایہو کراونی آئی آ۔ کی کراونی آئی آ؟ ایہو میری بے عزتی کراونی آ نا، چنگا ہو گیا، کرا لو، کدے گھتی ہے مچھی؟ مینوں اک گل دس، اج اپنی ذری اک بے عزتی کی بیلیاں چ ہو گئی، تینوں اپنی عزت دا بڑا خیال آ گیا۔ تے جیہڑی ہر ویلے کتے کھانی میری کیتی ہوئی سو، ادھرلی گوانڈن وی ہسدی ہے تے ادھرلی وی ہسدی ہے۔ میری مسیریاں میریاں جھاگ بنائیندیاں، آہندیاں، "کتے دی لاکھ لکائیندا تیرا سائیں۔" تے ہن اپنی بے عزتی ہوئی ہے تے بڑا دکھ لگدا پیا۔ کیویں میری بے عزتی کرا لئی؟ اے تو بدلہ لیا۔ چنگا کیتا اس میں، اے تاں نکا جیہا مکر کیتا ہے میں۔ سوچ او سوانیاں تے 70 مکر ہوندے نے، تے جے دوئے کیتے تہاڈا مرداں دا کی بنسی شودیاں دا؟ تو مچھی کدے گھتی ہے؟ او میرے ڈھڈ دے چ، او میں کھا گئی ہاں۔ 何？